انتہائی واجب الاحترام بھائیو، عزیز ساتھیو، الحمدللہ و بفضل اللہ اج دا میرا تہاڈا اکٹھا ہونا بستی پار والا دے اندر اس مناسبت نال کہ میرے بھائی عزیز حاجی عابد صاحب انہوں نے اپنے ایک بہت بڑے طویل سفر شروع کرن تو پہلے سعودی عرب دے سفر تو ونجن تو پہلے یہ کاوش اور کوشش کر کے ماحول منتخب کیتا ہے کہ کچھ نہ کچھ قرآن حدیث دا درس ہو وجے۔ تو دلی طور تے دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں دی اس کاوش نو قبول و منظور فرمائے اور تمام احباب و خواص شریک ہون والے اللہ تعالیٰ تمام دی تشریف آوری نو قبول و منظور فرمائے۔ اور میرے واسطے دعا کرو کہ اس مختصر وقت دے اندر چند گلاں قرآن و حدیث دیاں ایسیاں اللہ پاک کرن دی توفیق دے کہ جس دے نال میکو تو کو رب دی رضا نصیب ہو ونجے، اور وہ تاں ہے کہ قرآن و حدیث دے اوتے صحیح عمل کیتا ونجے۔ تو اللہ صحیح عمل دی بھی توفیق دے۔ مختصر جہی گال اے ہے کہ اس دنیا دے اوتے اس جہان دے اوتے اللہ نے انسان نو بھیجیا ہے تو کس مقصد واسطے بھیجیا ہے یہ سوچنا چاہیے ہے کہ انسان دنیا دے اوتے آیا ہے کس مقصد واسطے آیا ہے۔ کیا صرف اس واسطے آیا ہے کہ دنیا دی اس مختصر زندگی دے اندر رانا ہے، کھاونا پیونا ہے، اس تو بعد موت آئی تے سلسلہ ختم۔ قرآن و حدیث دا اگر صحیح طور تے مطالعہ کیتا جاوے تو پتہ لگدا ہے کہ اللہ نے انسان نو اس دنیا دے جہان دے اوتے ایک بہت بڑے اہم مقصد واسطے بھیجیا ہے، اور وہ اہم مقصد جڑا ہے خود اللہ دے قرآن نے بیان فرمایا ہے۔ اللہ نے فرمایا ما خلقت الجن والانس الا لیعبدون، کہ انسان نو اور جنہ نو، جن اور انسان ایڈو مخلوقاں ایسیاں کہ پوری کائنات دیاں ساریاں مخلوقاں وچوں مکلف اللہ نے بڑھایا ہے تو انہاں دو انسان اور جن۔ ما خلقت الجن والانس، اللہ نے فرمایا نہیں پیدا فرمایا اساں جناں نو اور انساناں نو مگر اس واسطے کہ الا لیعبدون، کہ اے جن اور انسان دنیا دے اس جہان دے اندر آ کے صرف اور صرف میری ہی عبادت اور میری ہی ربوبیت دی صحیح معرفت اور پہچان حاصل کر کے خالصتاً میری ہی عبادت اور سور و پکار کرن، اس واسطے میں اللہ نے انہاں دوہاں نو پیدا کیتا ہے۔ تے ہن دنیا دے اندر ذرا اساں اپنے اندر جھانک کے ویکھوں کہ آیا اساں اس چیز نو سمجھیا ہے، قرآن پاک دے اس امر اور حکم دے اتے عمل کیتا ہے کہ نہیں۔ اگر صحیح طور تے مطالعہ کیتا ونجے اور ڈٹھا ونجے تو انسان بالکل اپنے اصل مقصد تو توجہ ہٹا کے تے اس نو قطع نظر کر کے تے ہور دنیا دی دوڑ دے اندر لگا ہویا ہے۔ نہ انسان نو رب دی معرفت اور پہچان ہو رہی ہے، نہ اللہ دے دین دی معرفت اور پہچان، نہ قرآن و حدیث دی معرفت اور پہچان۔ تو پھر ایسا انسان اور ایسا بندہ جیڑا ہے دنیا دے اتے بھی بے عزت تے ذلیل ہوندا ہے، اور دن قیامت دے بھی ایسا انسان جیڑا ہے تباہ و برباد ایسا ہونا ہے کہ اللہ نے ہمیشہ واسطے جہنم دے سٹ دے ہونا۔ تو اس واسطے چاہیے کہ صحیح معرفت اور پہچان کر کے خالصتاً اللہ دی عبادت اور ربوبیت دے اندر بندہ لگے۔
اللہ نے جو قرآن پاک کے حکم دیتا ہے، اللہ نے فرمایا کہ اس مقصد واسطے میں پیدا کیتا ہے۔ ہون اصل مقصد جیڑا ہے انسان دی زندگی دا، انسان اس نو بھی بھول گیا ہے۔ تو اللہ پاک صحیح معرفت نصیب فرماوے۔ قرآن پاک وچ دیکھو اللہ نے مختلف مقامات دے اتے سمجھایا ہے کہ میریاں تمام صفتاں دی معرفت اور پہچان حاصل کرو، اس دے نال ہی تہاڈی کامیابی ہے۔ اگر اے نہیں تساں کیتا تو پھر کامیاب نہیں ہو سکدے۔ خالصتاً اللہ دی عبادت اور اللہ دی سر و پکار ہوئے، کسے دے اندر بندے دی کامیابی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اس واسطے دیکھو دنیا دے اندر، اس جہان دے اندر اللہ دے پاک پیغمبر نے آ کے عرب دے اندر اس مخلوق نو، اس کائنات دے انساناں نو کہ جیڑے اللہ دے گھر دے اندر بھی بت رکھ کے تے غیر اللہ دی سر و پکار کر رہی ہیں، نبی علیہ الصلوۃ والسلام نے آ کے قرآن مقدس دے ذریعے نال انہاں دا رخ موڑ کے تے خالصتاً کلے اللہ والے پاسے رخ انہاں دا کرایا ہے۔ تو معلوم ہویا کہ ایمان ایک ایسی چیز ہے کہ اس ایمان دے ذریعے نال بندہ ترقی کریندا ہے، ایمان دے ذریعے نال بندے دی آخرت بندی اور سوردی ہے، اور ایمان اگر بندے نو نصیب نہیں ہویا اس دنیا دے اندر تو وہ انسان تباہ و برباد ہو گیا ہے۔ ایمان دا دعویٰ کرنا تا سوکھا ہے، مگر اس ایمان نو دعویٰ کرن تو بعد بچاونا تے محفوظ رکھنا بڑا مشکل ہے، اور ہے بھی وہ ضروری۔ ہن ایک دو مثالاں قرآن حدیث دیاں سنو تو پھر اس تو بعد اجازت۔ توجہ کرو، اللہ نے قرآن پاک وچ ایک مثال بیان کی تھی کہ جنہ جنہ لوگاں نے دنیا دے اندر آون دا اپنا مقصد پہچانیا ہے وہ کی ہو جائے لوگ ہوندے۔ مثال دے طور تے اللہ نے قرآن وچ فرمایا ہے کہ ایک عورت ہے، فرعون دی بیوی، عورت صنف نازک، فرعون ظالم جابر بادشاہ، او کہ جس نے خدائی دا دعویٰ کیتا ہے، جڑا آدھا ہے انا ربکم الاعلی، اس دعویٰ کیتا ہے، اس دی بیوی ہے، گھر والی ہے، اس نے موسیٰ علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھ کے ایمان قبول کیتا ہے۔ جڑے اس قبول کیتا ایمان تو او دا نتیجہ نکلیا ہے، فرعون نو پتہ لگا ہے کہ میری بیوی نے حضرت موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھ کیتا ہے۔ وہ آ کے بڑا ظلم و ستم کردا ہے، مگر حضرت آسیہ نو ویکھو کہ جڑے ویلے ایمان قبول کیتا ہے تو ایمان قبول کرن تو بعد فرعون نے جڑے ویلے آ کے ظلم تے بربریت دا بازار گرم کیتا ہے، عورت ہون دے باوجود کتنا قدر اپنے ایمان نو محفوظ رکھی ہے۔ اللہ دے قرآن نے اس واسطے بیان کیتا ہے کہ حضرت آسیہ فرعون نے جڑلے ڈٹھا ہے کہ میری کوئی گل نہیں مان رہی تے خالص اللہ دی توحید دی گل پئی چل دی ہے، اس ویلے فرعون نے شرط مقرر کیتے اور کچھ سزاواں تجویز کیتیاں کہ سزاواں دیو حضرت آسیہ نے۔ پہلی سزا تا اس اے مقرر کیتی کہ اے شاہی کھانا جڑا ملدا ہے اے بند کر دیو، اے شاہی کھانا ختم کر دیو، بالکل عام اور حقیر جیاں کھانا دیو۔ جڑے ویلے پہلے ویری وہ کھانا دیتا ہے تو اس ویلے حضرت آسیہ نے ڈٹھا ہے تے بسم اللہ کر کے اللہ دا نام گھن کے تے وہ کھانا شروع کر دیتا ہے کہ اللہ تیری توحید دی وجہ کولوں اگر اے مسئلہ پیا بندا ہے تو کوئی گل نہیں، ٹھیک ہے، سبحان اللہ۔ پھر فرعون دا اے منصوبہ بھی کارگر ثابت نہیں ہویا تو پھر اس ہور سزا مقرر کی تھی کہ شاہی لباس اتار گھنو
ٹاٹ تے چیتھڑے کپڑے پرانے سٹ دیو حضرت آسیہ دے بدن دے اتے۔ حضرت آسیہ نے پھر بھی آکھیا بسم اللہ، حتیٰ کہ شاہی ٹھکانہ جیڑا ہاتھ تریجی سزائے مقرر کیتی کہ اے ختم کر دیو، گلی کوچیاں دے اندر سٹ دیو، تاں بھی حضرت آسیہ نے آکھیا بسم اللہ۔ اور پھر پوچھ دے فرعون کے دسو کوئی گل بنی کہ نہ بنی؟ اگو جواب ملدا ہے کہ جوں جوں سزاواں وددیاں پین تے حضرت آسیہ دا ایمان ترقی کر رہی ہے، پھر ہور سزا ہو سکی ہے۔ انج کرو جتنا برادری تے رشتہ دار تے قوم تے علاقے دے لوگ ہیں پابندی لا دیو، کوئی بھی بندہ آ کے حضرت آسیہ دے نال بہ کے او دے نال دکھ ونڈن دی کوشش نہ کرے، ملاقات تے پابندی۔ حضرت آسیہ نے آکھیا کوئی گل نہیں، سبحان اللہ، یہ اللہ دی توحید تے ایمان دے بچاون دی وجہ کولوں اے پریشانیاں آندیاں پین تا کوئی گل نہیں۔ اور پھر حضرت آسیہ نو حکم دیتا کہ گلیاں دے اندر گلی کوچیاں دے اندر بوکر تے بہاری دیوائی، پھر بھی حضرت آسیہ نے آکھیا سبحان اللہ۔ چھویں سزا اس اے مقرر کی تھی کہ حضرت آسیہ دے وجود تے بدن دے اتے شرطیاں نو آکھیا چابھوک مارو، کوڑے مارو، او ماریے گئے، مگر پھر بھی حضرت آسیہ نے ایمان اپنے نو ڈاواں ڈول نہیں ہون دیتا، پھر بھی حضرت آسیہ دی زبان دے اتے ہی ہو رہی ہے لا الہ الا اللہ، میرے وجود دے اتے کوڑے مارو تے بھاویں پتھر مارو، دکھ دیو تکلیفاں دیو، مگر میں یا ہکا گل کرنی ہے کہ مشکل کشا یعنی کوئی نہیں، لا الہ الا اللہ، الہ کوئی نہیں، معبود کوئی نہیں، بگڑیاں بڑھاون والا کوئی نہیں، عزت تے ذلت دا مالک کوئی نہیں، رزق دا مالک کوئی نہیں، جے کوئی ہے تا الا اللہ، کلھا اللہ پاک ہے، اللہ دے سوا دعا کوئی نہیں۔ فرعون پوچھدا ہے دسو کہ بنیا ہے، اگو جواب ملدا ہے کہ نہیں نہیں گل تا بندی کوئی نہیں پئی۔ جوں جوں دوا کی مرض بڑھتا گیا، جوں جوں سزاواں وددیاں گئن تے حضرت آسیہ دا ایمان ترقی کریندا گیا ہے، حتیٰ کہ فرعون آکھیا ہے آسیہ نو تلے بلھاؤ، اتو پتھر دی وڈی چٹان سٹوئے دے سر دے اتے، تے نہ اے راہ سی تے نہ سر دے اندر درد ہو سی، سارا سلسلہ ہی ختم ہو ونجنا ہے۔ پیراں دے اندر بھی میخاں مار دیتیاں، ہتھاں دے اندر بھی میخاں مار دیتیاں، تے اتو پتھر دی چٹان جڑے ویلے سٹن دا ارادہ کیتا ہے، اس ویلے حضرت آسیہ نے زبان کھولی ہے، بول پئی تے بولی تے زبان چولی تے اپنے رب دے نال گل کیتی۔ اللہ دا قرآن آدھا جو حضرت آسیہ نے اس ویلے آکھیا ہے رب ابن لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین۔ اللہ پاک فرماندن حضرت آسیہ نے آکھیا ہے اے رب سیاں، اے میرے پروردگار، اے میرے مربی اللہ پاک جی، اے میری بدھی چھٹی دے مالکا، تیری توحید دے اپناون دی وجہ کولوں، ایمان اپنا بچاون دی وجہ کولوں اے میرے نال ظلم ہوئن، جو میرا شاہی کھانا ختم ہویا ہے تاوی میں آکھیا بسم اللہ الحمدللہ، شاہی لباس اتاریا گئے تاوی آکھیا الحمدللہ، شاہی ٹھکانہ ختم کیتا گئے تاوی آکھیا الحمدللہ، اللہ میرے کولوں گلی کوچیاں دے اندر بوکر تے بہاریاں دیوائیاں گئے تاوی آکھیا الحمدللہ،
پابندی لائی گئی ہے جو کوئی دکھ ونڈن واسطے حضرت آسیہ دے کول نہ بے دکھی بندہ جڑے ویلے مظلوم دکھی بندہ ہوندا ہے او دے کٹھے ون کے کوئی بندہ دو چار گلاں چ کرے تو دا غم ہلکا ہو ویندا ہے مگر اے وی پابندی لائی ہے تاں وی الحمدللہ حتیٰ کہ میرے وجود دے اتے بدن دے اتے چابک مارے گئے تاں وی تے میں کہ الحمدللہ اللہ تیری توحید دی وجہ کولوں سارے دکھ برداشت کیتن تے میں کوئی شکایت کوئی نہیں کیتی ہن اللہ سیاں آخری گل لیا ہے دنیا دا میرا ٹھکانہ تا مکدا پیا ہے دنیا دیاں ساریاں جہان دے اندر تا نعمتاں مکدیاں پیان میرا گھر بھی مک گیا ہے اللہ سیاں تے ہن فرعون جڑا منصوبہ پیا بنیندا ہے ایک تا اے ہے جو اللہ تو مہربانی فرما انہاں نو اپنے منصوبے دے اندر کامیاب نہ ہون دے کیا مطلب ہے انہاں دے پتھر سٹن تو پہلے میں کو موت چا دے پیچھا فرعون خوش نہ ہوئے جو میں پتھر سٹ کے آسیہ نو مار دیتا ہے تو آپ موت چا دے اس وقت تو پہلے تے دعا اے آئے رب ابن لی عندک بیتن فی الجنہ جنت دے اندر بہشت برین دے اندر اللہ سیاں اپنے کول میرا گھر چا بنا دنیا دا گھر تک ہن گدھائی اللہ سیاں آخرت دے اندر اپنے کول میرا عزت والا گھر چا دے جڑے ویلے حضرت آسیہ نے دعا منگی ہے اللہ دے کولوں تے نال آکھیا نجنی من فرعون وعملہ فرعون تے اے دے عمل کولوں تے دی ظالم قوم کولوں اللہ مینوں نجات چا دے توجہ ہے جڑے ویلے حضرت آسیہ نے گل کی تھی ہن مسئلہ سمجھ لاؤ کہ ایمان نو بچاون دی خاطر اے جتنا قربانیاں ایک عورت نے دیتیاں اج تواریاں ساریاں ماواں بہناں بیویاں عورتاں بھی ہیں مگر اے بھی ایک عورت ہے اللہ نے ایک نمونہ تے مثال پیش کیتی ہے قرآن مقدس دے اندر کہ عورت دا ایمان ایہو جیاں ہونا چاہیدا ہے 14 طبقتی کائنات دے سارے دکھ تے ساریاں مصیبتاں اگر سر دے اتے چاونیاں پون تے چاہ گھنے مگر اپنے رب کولو اپنی امید تروڑے اصل ایمان دا ذوق اے ہے تو جڑے ویلے حضرت آسیہ نے اے دعا منگی ہے اللہ پاک دا کمال ویکھو اللہ پاک فرما دین یہ جیڑی دعا حضرت آسیہ نے منگی ہے کہ رب ابن لی عندک بیتن فی الجنہ اپنے کول میرا گھر بنا عندک والا مقام جڑا حضرت آسیہ نے منگی ہے وہ تا اللہ نے بنایا ہے محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم واسطے اللہ نے بنایا ہے تے حضرت آسیہ نے بھی وہ دعا منگی ہے اللہ پاک فرما دین اے آسیہ ایمان نو بچاون دی خاطر میری توحید دی خاطر ایڈیاں تکلیفاں تے دھکے تیں چوکے جھلن اس واسطے ہن جیڑی تیں دعا منگی ہے تیری دعا رد نہیں کر دے اساں تے کو اے دعا تیری قبول کر کے مقام دین دے پیا ہے یو عندک والا مقام اپنے کول تے کو دیونا ہے تے انج دیونا ہے جو دن قیامت دے اپنے پیغمبر محمد الرسول اللہ دے نکاح دے اندر تے کو اٹھا کے تے اسے مقام دے اتے تے کو میں عزت نال نواز دیونا ہے کوئی سمجھ آئی کہ نہیں اے ایمان نو بچاون دی وجہ کولو اے سارا کچھ ملیا ہے تو معلوم ہویا قرآن پاک دے اس واقعے اور قصے تو ایمان نو بچاون واسطے بڑیاں بڑیاں قربانیاں دیونیاں پندیاں اے ہے اصل بندے دی معرفت تے پہچان کہ بندہ اس مقصد واسطے دنیا دے اتے آیا تے اج ویکھ لو عورت تے ویسے بھی بے لگام ہو چکی ہے اس دور دے اندر معاشرہ تباہ و برباد ہو رہی ہے اسے دی وجہ کولو اصل بنیاد ہے عورت دین والے پاسے آون دی توجہ ہی کوئی نہیں کر دی تے جیڑا سربراہ گھر دا ہے اس دے اندر بھی اتنی کوئی حیات شرم نہیں کہ دین دی معرفت تے پہچان اپنے گھر دیاں بچیاں نو بیویاں نو بیٹیاں نو
انہاں نو دین دی تعلیم دیتی ونجے تے دین دا ذوق گھر دے اندر پیدا کیتا جائے، نہ اس نو خیال آندا ہے تے نہ عورت نو کوئی خیال آندا ہے۔ عورت لگی ہوئی ہے دنیا دے اندر، دنیا دیاں رونقاں دے اندر، فضول خرچیاں دے اندر۔ اللہ دے قرآن نے حالانکہ حکم دیتا ہے کہ عورت قرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاۃ وآتین الزکاۃ۔ اللہ نے فرمایا قرآن مقدس کے اندر کہ عورت دا مسکن چار دیواری دے اندر گھر دے اندر بائے گھر دی زینت بن کے اپنے خاوند واسطے۔ عورت نو تو اللہ نے یہ حکم دیتا ہے قرن فی بیوتکن، عورت باہر نہ نکلے سوائے کہ شرعی عذر دے۔ مگر اج ویکھ لو عورت اللہ ہی خیر کرے کدوں کوئی تھوڑا جہا کھڑکا ہو پوے تے عورت نو ویندا ویکھو تے اے اللہ دا قرآن ہے۔ سب بے حیائی تے فتنہ فساد جڑا ہے اسے وجہ کو معاشرے دے اندر ساری تباہی تے بربادی جڑی ہے پھیل رہی ہے۔ اے بھی تے ایک عورت ہے۔ حدیث پاک کے چاہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ عورت صرف 4-5 کم چا کرے تے بس اے عورت موت دے آون دی دیر ہے اللہ اس نو جنت نصیب کرے سی، مگر اس پاسے معرفت تے پہچان نہیں۔ عورت دے ذمے نہیں کہ عورت باہر دا کاروبار کرے، عورت دے ذمے نہیں کہ باہر دے لین دین کرے، عورت دے ذمے نہیں کہ وہ دفتر دے اندر ڈیوٹی کرے، تے ہن تا ہر شعبے دے اندر عورت بیٹھی ہے۔ بینک ہے تا اتھے عورت، کوئی دفتر ہے تا اتھے عورت، کئی قسم دا کوئی کام معاملہ تے دھندا ہے جے بندہ ونجے تا اگو عورت بیٹھی ہے۔ اے تا معاشرہ ہے، اے ملک مسلماناں دا، مگر اے بھی عورتاں ہیں جیڑا قرآن نے جندا تذکرہ کیتا ہے۔ تو اللہ دے پاک پیغمبر نے فرمایا عورت دے ذمے مومن موحدہ عورت جیڑی ہے اس دے ذمے اللہ نے ایک کم لایا ہے کہ او 5 ٹائم دی نماز پڑھے، صلت خمسہا، 5 ٹائم دی نماز پڑھے، صامت شہرہا، 1 مہینے دے ماہ رمضان دے روزے رکھے، اپنے خاوند دی اطاعت کرے، خاوند دے مال تے گھر تے او عزت دی حفاظت کرے، جے او دے اتے زکوٰۃ فرض ہے تو زکوٰۃ ادا کرے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا یہ عورت جنت وچ داخل تھی سی۔ نماز دے نیڑے نہیں آندی عورت، روزے دے نیڑے نہیں آندی، جے اکا دکا کہیں روزے رکھے تو پھر جیڑے روزے ایام مخصوصہ دے عورت دے چھٹ گئے، وہ دعا رمضان آ گیا انہاں دی قضا نہیں کی تھی، حالانکہ انہاں دی قضا فرض ہے۔ جیڑے روزے چھٹ گئے وہ روزے پورے کرنے آن، وہ نہیں کیتے، زکوٰۃ فرض ہے وہ نہیں دیتی، خاوند دی عزت تے ادب تے احترام نہیں، خاوند نو الٹا نوکر تے غلام بنا کے عورتاں نے رکھیا ہویا ہے۔ تو پھر یہ جی قوم ترقی کر سکتی ہے؟ جس قوم دے اتے عورت مسلط ہوئے وہ قوم ذلیل ہو کے راندی ہے، کدے ترقی نہیں کر سکتی۔ یہ اصول ہے۔ حالانکہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، صحابہ کرام نے آکھیا نا اللہ دے پیغمبر نو کہ یا رسول اللہ اساں تجارت دے سلسلے دے اندر دوے ملکاں دے اندر ویندے ہیں تے اتھے دے دے ہیں کہ او لوگ جڑے نا اپنے سرداراں نو آ کے تے سجدہ کر دین، انہاں دی عزت تے احترام کر دین، تے 14 طبق دی اس کائنات دے اندر سب تو اونچا شان تے مقام اللہ نے اگر دیتا ہے تو تانوں دیتا ہے، تے لہذا ساڈا خیال ہے کہ اساں تہاڈا ادب تے احترام کر دیا ہویاں، جڑے ویلے تہاڈی مجلس دے اندر آؤں تو ساڈا خیال اے ہے کہ تہاڈا احترام کروں تے تواکو بھی ادب تے احترام دی وجہ کول اساں تعظیم دا سجدہ کروں۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا نہیں لا، کیا جڑلے میرے اتے موت آ جاونی ہے موت تو بعد میری قبر دا بھی سجدہ کرنا ہے؟ نہیں یا رسول اللہ بعد دے اندر کیویں سجدہ کرنا ہے؟ تو اللہ دے پاک پیغمبر نے فرمایا جے بعد وچ نہیں تو ہن بھی سجدہ جائز کوئی نہیں۔ اور پھر اللہ دے پاک پیغمبر نے فرمایا
کہ اگر کہیں دی عزت تے تعظیم دا سجدہ کرنا جائز ہوندا تو سب تو پہلے اللہ دے پیغمبر نے فرمایا لَأَمَرْتُ النِّسَاءَ، تو میں عورتاں نو سب تو پہلے حکم دیواں ہا کہ جڑ ویلے اس دا خاوند گھر دے اندر آوے او دی اتنا عزت تے تعظیم اللہ نے رکھی ہے کہ وہ عورت اس نو سجدہ کرے تعظیم دا، مگر چونکہ تعظیم والا سجدہ بھی میری شریعت دے اندر کہیں واسطے جائز کوئی نہیں، کہیں دے اگے جھکنا جائز کوئی نہیں، جے جھکنا ہے تو صرف اور صرف کس دے اگے جھکنا ہے اللہ، تو اس واسطے عورت نو اے حکم میں نہیں دیتا۔ تے اج حال ویکھ لو، ہن عورت تے عورت رہ گئی، الٹا مرد تے خاوند جڑے نا او اس انداز نال ودن جویں او سجدہ کرن کیتے تیار ہوئے نا عورت نو، ہاں تو پھر اندازہ لگاؤ دین اسلام دی معرفت تے پہچان جڑی قوم دے اندر ختم ہو ونجے وہ پھر تباہ و برباد ہوندی ہے، پھر اللہ پاک تے طرفوں نحوست تے لعنت تے پھٹکار آندن، بے برکتیاں تے نحوستاں پیدا ہوندیاں، اتھے نہ برکت آندی ہے نہ رحمت آندی ہے تے نہ کوئی عزت آ سکتی۔ حالانکہ زمانہ جاہلیت دے اندر عورت نو ہاتھ دا مال سمجھیا ویندا، 100 طلاق دے کے تے پھر رجوع کرے نا، کوئی طلاق نہیں۔ مذہب اسلام آیا ہے، قرآن آیا ہے، عورت نو آ کے عزت دیتی کہ نہیں طلاق دا بھی کوئی حد بندی ہے، اے نہیں کہ جیویں مرضی آوے انہیں طلاق دیتی ہے تے پھر رجوع کیتی ہے، نہیں، شریعت نے آ کے عورت نو عزت دیتی، زندہ بچیاں نو درگور کر دیندے ہاں، قرآن نے آ کے اسلام نے آ کے اس چیز دی پابندی لئی تے عورت نو عزت دیتی، مگر اج عورت دا حال ویکھ لو، جی تھوڑا جیاں رات دے ٹائم نا کوئی سفیل دے اتے ایویں کوئی ایویں کرلی بھی ٹپ پئی ہے تے کوئی برتن کوئی پلیٹ سفیل تو ڈٹھا ہے، یہ سویرے اٹھی تے پیر صاحب کنے عورت حساب کراون گئی بیٹھی ہے، میرے کو لگتا ہے کوئی حرکت ہے، کہیں تویز کیتے ہو سن، یہ کوئی نہ کوئی ضرور حرکت کر رہی ہے، ہاں یہ حساب پیا ہوندا ہے، اے پیر مشکل کشا ہے، اے عالم الغیب ہے، خدا تو مایوس تے بدن ہو کے غیر دے اگو ون کے تے جھکنا تے انہوں آکھنا کہ میرا مسئلہ تے حل کر، میرے گھر دا معاملہ حل کر، بدھی چھٹی دا مالک کلہ کون ہے؟ اللہ، بولو شاباش، کون ہے؟ اللہ، اللہ پاک۔ یہ سویرے اٹھی کے تے پریشان، جب تک حساب نہ ہوئے، یہ تھوڑا جیاں بچے نو سر درد پائے گیا ہے، گل دے اندر ڈا تویز ڈھولن لٹکے ودن، پا دے تعویز، انہاں بچاونا ہے، خدا تو مایوس، پھوکے دے اتے تے تعویز دے اتے امید رکھی ہوئی ہے، بس ہون باقی تا باقی رہ گئے، تو ساکھ سے گل سخت ہے لیکن حقیقت دی گل ہے، یہ جڑے موعد اپنے آپ نو سڑاونا لینا، اے بھی ہون صرف پھوکے تے امید ہی نہیں رکھی ہوئی ہے، بال روے صحیح بس، بچہ رو پیا ہے، وڈا بندہ ہے، او دی طبیعت جے اچھی جھکی ہوئے تو پریشان ہوندا ہے کہ نہیں ہوندا؟ ہوندا ہے، تے بچہ تاں بچہ ہویا نا، تو پھر بچہ جے اگر رو پیا ہے کہ مسئلے دی وجہ کو لوں، بس ایکو جے تیں سی پھوکا تے سلوات نہ رکھوے سوں وہ تو نہیں، اور پھر ایک اور مصیبت کہ بچہ جڑا سی فلانے دی سلوات منیندا ہے، جڑا اے آکھے یو شرک ہے، جڑا اے آکھے کیا ہے یو شرک ہے، کہ بچہ فلانے دی سلوات منیندا ہے تے فلانے دی نہیں منیندا، ادا مطلب ہے وہ فلانا مشکل کشا ہے نہیں، دم جائز شریعت دے اندر، مگر او اے ہے کوئی بھی مسلمان مومن موحد بندہ یہ تیرا بچہ روان لگ گیا ہے، پریشان ہو گیا ہے، یا دکھ یا کوئی تکلیف آ گئی ہے، تو آپ دم نہیں بھی کر سکتا، آپ قرآن پڑھ کے تو دم کر، مگر انج نہیں کردا فلانے مولوی صاحب کو دم کراونا ہے، فلانے پیر صاحب کو دم کراونا ہے، فلانے دی سلوات تے فلانے دا دم یا پانی پر دے تو جناب ایک ہی کہنے یہ مشرک ہے اصل دے اندر، جڑا انج پیا کردا ہے، اے اس تے پھوکے دے اتے امید پیا لیندا ہے تے اللہ تے امید
تے یہ سب تو زیادہ مصیبت تے بیماری عورتوں دے اندر ہے۔ اور پھر جے کوئی بچہ بچی کوئی وڈا چھوٹا جے کوئی دکھ یا تکلیف ہو گیا ہے، جناب محب فقیر تے ون کے جے تک اسا چاولیں دی دیگ نہ ونڈے سوں اس وقت تک یہ تکلیف دور نہیں ہوندی۔ یہ جناب بچی نو جن ہو گئے، بچے نو جن ہو گئے تے حرکت ہو گئی، اس واسطے جدہ تونی ون کے فلانی مزار فلانی جنڈی کڈی دے اتے جے زیارت نہ کراؤں تے اے ساری تکلیف دور نہیں ہوندی۔ ولا وہ جن فرمائشاں کریں دن بھی فلانی دربار تے میں کو گھن جلو، وقت فلانی دربار تے کہیں ویلے موہ فقیر تے کہیں ویلے گانا پیر تے کہیں ویلے تھکڑ پیر تے کہیں ویلے بابا ٹریکٹر شاہ تے کھوتیاں لی سرکار تے کتیاں لی سرکار تے کاواں لی سرکار تے چوہیاں لی سرکار تے اتنا سرکاراں انہاں دیا بنیاں ہوئی ہیں جو اللہ ہی معاف کرے۔ یہ دکھ سکھ دا مالک کون ہے؟ اللہ۔ بولو شاباش اللہ۔ دکھ سکھ دا مالک کون ہے؟ یہ پیر ہے کیا؟ تے غیر دی قبر مزار تے جنڈی کنڈی دے اتے ون کے جڑا ہے چڑھاوے چڑھیندا ہے تے دیگاں پکا کے اتھے گھن ویندا ہے تے کوئی تا بدبخت ایسے بھی ہیں جیڑا نہ ونجنا چاہوے کوئی بچہ یا کوئی وڈا یا چھوٹا، اے پھر برادری دا وڈا جیڑا کٹ کے کھلے مار کے اتھے گھن ویندا ہے، آپ تا مشرک بنیا ہے، دویاں نو بھی زبردستی مشرک بناون دی کوشش کر رہی ہے۔ حالانکہ اللہ دے قرآن نے کیا کیا ہے؟ اللہ نے فرمایا حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ بہ۔ اللہ فرماندے ما اہل، جیڑی شے جو کوئی چیز غیر اللہ دے تقرب حاصل کرن واسطے، کہیں پیر دے تقرب واسطے، کہیں جنڈی تے کنڈی دے اتے ون کے او دا تقرب حاصل کرن دی خاطر بندہ انج پیا کردا ہے، کوئی چاولاں دی دیگ پیا کردا ہے، کوئی جناب بکرا یا چھترا ذبح کردا ہے، کوئی جانور ذبح کردا ہے، کہیں پیر دے نام دے اتے جو کچھ بھی، کوئی کپڑا کوئی تھگڑا کوئی چادر کوئی چڑھاوا کوئی نظر کوئی منت پیا منیندا ہے، اللہ فرماندے اے اساں تواڈے اتے حرام کر دیتا ہے۔ تے اتنا وڈا حرام ہے جو اللہ نے فرمایا میتہ بھی تواڈے اتے حرام، مردار بھی تواڈے اتے حرام، رگاں دے وچوں ذبح کرن دے ویلے دوڑن والا خون جیڑا ہے او بھی تواڈے اتے حرام کر دیتا گیا ہے، سور تے خنزیر دا گوشت بھی تواڈے اتے حرام کر دیتا گیا ہے، مگر او جیڑی حرام چیزاں ہن تا او بھی حرام، مگر اے پیر فقیر دے نام دے اتے ذبح کیتا ہویا بکرا یا چھترا ہے، اے دیگ جیڑی پکائی کھڑا زردے علی پیر دے نام دے اتے اے اس سور نالوں بھی زیادہ پلید تے حرام ہے۔ ہن سور تا نہیں کھندا ادے حرام ہے، ہاں او مردار ہی نہیں کھاندا تے غیر اللہ دے نال چاول وڈی چس نال کھاندا ہے تے ول جیڑا موعد نہیں کھاندا او کو دکھا کے آدا سیاں ست چاول کھاندے پیا ہے، وت کھا جے تو گند کھاندا پیا ہے تے کھا، کیڑا سارا نقصان کر رہا ہے، جیڑا کھاندا ہے تے کھاوے، کہیں ویلے تیجا تے کہیں ویلے ساتا تے کہیں ویلے 40واں تے کہیں ویلے 21واں تے کہیں ویلے 20واں، کہیں ویلے چھوٹے کل تے کہیں ویلے وڈے کل، اے سب بدعت تے حرام دے کم ہیں۔ ہن ماہ رجب ہے، یہ ہن اگاں کونڈے پکڑن، کیا کونڈے پکائی کے کھا دی تو نہیں بیٹھے، اللہ بچاوے۔ یہ کونڈے جڑے نا یہ دھوکھا دیتا ہویا ہے، رافضیاں نے اصل چیز چلائیے، یہ اصل دے اندر سیدنا حضرت امیر معاویہ آکھو چا رضی اللہ تعالی عنہ، حضرت امیر معاویہ دی وفات تے اتے اصل دے اندر اس پلید نے خوشی مناون دی خاطر کونڈیاں دا ڈھونگ رچایا ہے تے سادہ جے بندے اس فتنے دے اندر آ گئے، ہن ہر گھر دے اندر اسی کونڈیاں دا حلوہ پیا پکدا ہے۔ اللہ شاءاللہ سلامت رکھے۔ تو بہرحال گل اتھو ٹری کہ اس دنیا دے اتے آون دا انسان دا ایک مقصد ہے، اس مقصد واسطے آیا ہے، جیڑا بندہ اس مقصد دی صحیح معرفت تے پہچان حاصل کر گیا وہ بندہ دنیا تے بھی کامیاب ہے تے آخرت تے بھی کامیاب ہے
تے جنہاں نے اس دنیا دے اتے آون دا اپنا اصل مقصد نہیں پہچانیا وہ دنیا دے اتے بھی ناکام تے آخرت دے اندر بھی ناکام تے ذلیل و خوار ہو سی۔ تو دعا اے ہے کہ اللہ تعالی میکو تو صحیح طور تے قرآن و سنت دے اتے عمل دی توفیق دے وے۔ اللہ پاک خاتمہ بھی ایمان دے اتے فرمائے۔ وآخر الدعوایا ان الحمدللہ رب العالمین۔ الحمدللہ۔